میرے پیغمبر علیہ السلام نے بیمار ہوئے 7 کویاں دا پانی جیڑا منگوایا جاندا ہے. اما جی عائشہ فرماندیاں نے بے ہوشی دا عالم ہے تے جگاں دے پیر نو بخار بڑا تیز ہے. 7 کویاں دا پانی منگایا جاندا ہے تے میرے پیغمبر نو ٹپ چ بٹھا کے آپ تے پانی پایا جاندا ہے. فاقہ ہوندا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام مسجد وال جاندے نے. حضرت علی دے کندیاں دے اوتے آپ نے ایک ہاتھ رکھیا ہے تے ایک ہاتھ جیڑا ہے اللہ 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 ایک اور صحابی نے انہاں دے کندیاں تے رکھیا ہے. دو پیر زمین تے کسیڑ دے جا رہے نے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے چ میں کل جمعے چ بھی بیان کیتا سی. آقا فرماندے نے مرو ابا بکرن فلیصلی بالناس, میرے ابو بکر نو کہہ دیو لوکاں نو نماز پڑھائے. اما جی عائشہ فرماندیاں نے سونیا باپ دا دل بڑا نرم ہے, او دیکھو تھوڑے مسلے تے کھلوتا نہیں جائے گا. عمر نو کہہ دیو نا, عمر نماز پڑھا دے. نہیں نہیں عائشہ مرو ابا بکرن فلیصلی بالناس, میرے پیغمبر نے 3 دفعہ کیا ہے. پھر اما جی فرماندیاں نے عمر نو کہو. آقا فرماندے نے عائشہ کیویں دیاں گلاں کرنی ہے یا باللہ, اللہ انکار کر رہا ہے, ایک گل میں نہیں کہہ رہا, عرش تو رب ڈائریکٹ کہہ رہا ہے کہ میرے رب نو میرے مسلے تے صدیق تو علاوہ دوجا وارا ہی نہیں کھاندا. ابو بکر نے امامت کروائی. اللہ اللہ نبی علیہ السلام گئے, صحابہ نے کھنگورے مارے. حضرت آقا ابو بکر پیچھے ہٹنا چاہتے نے لیکن آقا فرماندے نے صدیق اپنی جگہ تے رہو. میرے آقا ابو بکر دے تھوڑا جہا اگے بہ گئے. میرے نبی نے نماز صدیق نو پڑھائی ہے تے صدیق نے نماز سارے صحابہ نو پڑھائی ہے. دسیا کی ہے اتھوں اے حدیث کی دلالت کر دی کہ میرے تو بعد صدیق ہے, صدیق تو بعد سارے ہی پیچھے نے. ہن جنہوں نبی پاک نے مسلے تے اگے کیتا ہے کہ دی جرت ہے انہوں پیچھے کر جے, وہ بول دے نہیں جرت. آمینہ دلال علیہ السلام فرماندے نے اللہم لا تجعل قبری عیدن, اللہ میری قبر نو عرس گاہ نہ بنائی, میری قبر نو عرس گاہ نہ بنائی. اے ویکھ لو میرے نبی دی دعا, اج تک رب نے مواحد لوگ اتنے فٹ کیتے نے. جے اگر بھابیاں دی اتنے ڈیوٹی نہ ہوندی انہاں تے اتنے جالیاں بھی نہیں چھڑنیاں, انہاں مٹی بھی نہیں چھڑنی. صحیح گل, یہ تے مڑدے نہیں اتنے جا کے مٹی چکڑوں نہیں باز ہوندے. بقی اوپراں غزوہ احد دا قبرستان ہے نا, اتوں کئی مٹیاں چک کے انہیں آگے جنگلہ لا چھڑیا, ہن اندر جاؤ ہی نہ, دروازے بھی بند کر چھڑے, مکمل طور پہ انہوں سیل کر دیتا ہے. اللہ حلیمہ دے جڑے گھر سن طائف تو اگے بستی آوندی بنو سعد, اوتھے جا کے بھی لوگ اس طرح ہی شرک شروع کر دیتا, کوئی دھاگے بننے کو کدی کچھ, انہوں نے وہ بھی ملیا میڑ کر چھڑی. اس واسطے شرک تے وارا ہی نہیں نہ کھاندا. آئیے ذرا غور کیجئے, توجہ میرے ول, میں جڑی گل کرنا چاہنا. آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی, اللہ میری قبر نو عرس گاہ نہ بنائی. اللہ اکبر. آئیے آپ نے فرمایا اللہ یہود و نصارہ تے لعنت کرے جنہ اپنے انبیاء دیاں قبراں نو مسجد بنا لیا سی. میرے پیغمبر علیہ السلام دن با دن آپ بیمار ہوندے جا رہے نے. ایک وقت ایسا بھی آیا جگاں دے پیر بے ہوش نے. اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے جس دن جگاں دے پیر دنیا تو جاندے نے تو وفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی وفی بیتی بین سحری و نہری ان اللہ جمع بین ریکی و ریکہی. فرمایا داخل علی عبد الرحمن ابن ابی بکر بیدہی سواکن
अम्मा जी फरमांदियां ने मेरे ते रब दे बड़े इनाम सन। उन्हां दे विचों एक इनाम ये भी है कि जिस दिन जग्गां दे पीर दुनिया तो रहलत फरमांदे ने उस दिन वारी भी मेरी सी, घर भी मेरा सी ते गोद भी मेरी सी। मैं क्या सिद्दीक दे घराने वाले हो, किन्ने खुश नसीब हो तुसी। नबी दुनिया दे सफर च जाए गोद सिद्दीक दी होए, आखरत दे सफर च जाए गोद सिद्दीका दी होए। सुभान अल्लाह। अम्मा जी फरमांदी ने अल्लाह ने मेरी लब ते नबी दी लब नूं इकट्ठियां कीता। किस तरह? मेरे भाई अब्दुल-रहमान मसवाक लैके दाखिल होए घर दे, मसवाक मेरे भाई दे हथ च ते नबी पाक ने मेरे सीने ना टेक लाई है ते आप दी नजर उस मसवाक ते टिक जाती है। वारफ्तु मैं जान गई, पहचान गई। जिहड़ियां समझदार बीबियां होंदियां ने ना, अकलमंद, वो खावन दे इशारे कनाए नूं समझदियां ते जिहड़ियां बेवकूफ उन्हां नूं जिन्ना मर्जी मारो अकल नहीं आउंदी। अम्मा जी फरमांदियां ने आप मसवाक वल वेंदे ने पे, नजर टिकी, मैं समझ गई, वारफ्तु मैं जान गई कि आप नूं मसवाक पसंद है। ते मैं कहनी अल्लाह रसूल फकुल तो आखुज़ुहु, मैं मसवाक पकड़ के दिया। नबी अलैहिस्सलाम को कमजोरी दी वजह तो बोलिया नहीं जाता ते आप फिर सारा ला के आते ने हाँ ऐशा हाँ। अम्मा जी फरमांदियां ने मैं मसवाक पकड़ के दी ते आपको चिट्ठी ना गई। कमजोरी ये नहीं है तो मैं कहनी है सोने फउलैये नो, मैं मसवाक नरम करके दिया। आका फरमाते ने हाँ ऐशा। अम्मा जी फरमांदियां ने मैं चंगी तरह मसवाक नूं नरम कीता ते मैं जग्गां दे पीर नूं फड़ानी हाँ ते आपने मसवाक धोती नहीं, उवें ही मूँह च पा लई। अल्लाह। ते असीं हुण मसला पुछने जो 5-5 बाल हो जाते हैं कि बीवी का जूठा खा लेना चाहिए, पूछने कि नहीं। लेकिन आका अलैहिस्सलाम दी प्यारी बीवी मेरी मां फरमांदियां ने मैं ते अल्लाह दे रसूल इको बर्तन च यही पानी पीने सा, जिथे मुंह मैं लानी सा ना उथे मुंह ला के अल्लाह दे रसूल पानी पीने सा। कुर्बानी का गोश्त कट्ठे खाने हाँ, हड्डी दे उत्ते मुंह रख के जिथों हड्डी मैं चूसनी सा उथे ही मुंह रख के अल्लाह दे रसूल हड्डी चूसिया करते सन। बीवी का जूठा खाना भी सुन्नत है, खुआना भी सुन्नत है। अल्लाहु अकबर। अम्मा जी फरमांदियां ने आपने मसवाक की, वो प्याला कोल पिया, प्याले दे अंदर हाथ डोबदे ने ते अपने चेहरे ते मारदे ने ते नाल आंदे ने ऐशा मौत दियां सख्तियां बड़ियां सख्त ने। अम्मा जी फरमांदियां ने 12 रबीउल अव्वल दा दिन जे, जिस दिन लोग इत्थे झंडियां लांदे ने ते देगां पकांदे ने, बाजार सजांदे ने, मसीतां सजांदे ने। मैं क्या मौलवी तेरे प्यो की मैयत पई होए मैनू झंडियां ला के विखा। ये फातिमा दा अब्बा है ना, आमीना दे लाल जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फातिमा नू बुलाया ते फरमाया फातिमा तेरी मेरी जुदाई दा वक़्त आ गया है। बीबी फातिमा ज़ारो कतार रोन लग पईयां ते नाल ही आका फरमांदे ने फातिमा तेरी मुलाकात मेरे नाल सब तो पहले होएगी। ते फातिमा तो ज़हरा मुस्करान लग पईयां। हजरत हसन ते हजरत हुसैन नू प्यार कीता। हजरत अम्मा जी ऐशा फरमांदियां ने इस तरह करके ना आप दा हाथ तान उठना शुरू होया है। अल्लाहुम्मा फिर रफीकिल आला, अल्लाहुम्मा फिर रफीकिल आला। हाथ थले आना शुरू होया है ते मैं राह चों ही फड़ के ते नबी दे हाथ नू अपने सीने नाल ला लैनी हां ते मेरे पैगंबर दी रूह पाक जिहड़ी है आप दी कफसे अंसरी चो जुदा हो जाती है ते मैं समझ जानी हां ऐशा तेरा सुहाग लुटिया गया है। हाय हसन ते हुसैन दा बाबा दुनिया तो टुर गया है, सिद्दीक दा आका दुनिया तो चला गया है। अज फातिमा यतीम हो गई है। अम्मा जी ऐशा फरमांदियां ने आप दी रूह पाक जिहड़ी है आप दे जिस्म विचों जुदा हो जाती है ते मैं ना
آپ دا سر مبارک اس طرح ہاتھ تے رکھنی ہاں تے میں ہولی جی چار پائی تے رکھ دینی ہاں۔ پتہ اے چلے ہے لوگو جدو آقا دنیا تو گئے نے تے گود امی عائشہ دی ہے، اس واسطے آج لوگ آندے نے خامد بیوی بیوی خامد نو گسل نہ دے بلکہ ویکھے بھی نہ چار پائی نو ہاتھ نہ لائے۔ میرے آقا دنیا تو گئے تے گود صدیقہ دی ہے، اما جی فرما دیا نے میں آپ دا سر مبارک اس طرح چار پائی تے رکھنی ہاں تے میں او جڑی دروازہ یا پتی کھول دی ہے نا مسجد نبوی او دے نال جانی ہاں، جدو میں دروازہ کھولنی ہاں صحابہ ٹولیاں بن کے بیٹھے نے تے جدو دروازہ کھلیا صحابہ دوڑ دے نے دروازے وال تے میں کہنی ہاں نبی دے صحابیو قد مات نبیکم، قد مات نبیکم، تھوڑے نبی دنیا تو فوت ہو گئے نے۔ مسجد نبوی چ کوہرام مچ جاندا ہے، میرے عمر نے تلوار میان چو کڈ لئیے تے آندے نے مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے رسول فوت نہیں ہوئے، جنہیں کہ اللہ دے رسول فوت ہو گئے نے او دا فیصلہ عمر دی تلوار کرے گی۔ ادھروں میرا بلال چیخا مارتا ہے، مسجد نبوی چ قیامت صغرا برپا ہو جاندی ہے تے میرے صدیق گھر گئے نے کپڑے بدلن واسطے یا کسے کام واپس آ رہے نے، اگے ایک چرواہا بکریاں دا ویا چھیڑو بکریاں دا کدی ڈگدا تے اٹھدا ہے تے ابو بکر آندے نے تینوں کی ہویا ہے؟ آندہ ابو بکر جی اسی اج یتیم ہو گئے ہاں، اللہ دے رسول دنیا تو چلے گئے نے۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی میت پاک پئیے، ابو بکر آندے نے آپ دے چہرے تو ایویں کپڑا پراں کیتا ہے تے آپ پیشانی تے بوسا دیندے نے، واہ امام بخاری میں تیری فقاہت تو جگ وار دے ہاں، میرے بخاری نے حدیث لیا کہ باپ بنے ہیں میت دا بوسا لینا جائز ہے۔ جڑے ان کہیں نے نا نبی پاک زندہ نے انہوں نے مسئلہ پوچھو بھی میت دا بوسا لینا چاہیے دے، وہ کہن گے لینا چاہیے دے، دلیل پیش کرن دے اے حدیث، انہوں کہو جی نبی پاک دے فوت ہی نہیں ہوئے۔ ایک بندہ کہنے لگا جی تو ہی آندے آخری نماز بھی نبی پاک نے پڑھی ہے رفع الیدین کر کے پڑھی ہے تے آخری نماز سانو دکھاؤ۔ میں کہا تو تے نبی نو کہنا نبی پاک زندہ نے، جدو تیرے عقیدے دے مطابق آخری نماز پڑھن دے پھر وخا بھی دیاں گے، بول دے نہیں۔ کئیاں نے ایڈے ایڈے جھوٹ مارے کہ معاذ اللہ لیاذ باللہ نبی پاک نو صحابہ جو دفن کر لگے نبی پاک دیاں اکھاں کھولیاں سے، ایڈے ایڈے وڈے جھوٹ مارے نے لوگ۔ آمینہ دے لال دی چار پائی صدیق روئی جاندے نے تے نالے آندے نے سونے آئی کوئی موت سی جیڑی آ گئی ہے آج تو بعد موت نہیں آئے گی۔ تے نبی دی ڈاچی کدی پیغمبر دے کر وال ہوندی ہے تے کدی بازار وال جاندی ہے، صحابہ انہوں چارہ پاندے نے کھاندی نہیں، مولوی تینوں کھیرا ننگ دیا نے جدن آقا گئے نے تے نبی دی ڈاچی چارہ نہیں کھاندی پانی نہیں پیندی۔ الاصابہ دے اندر حافظ ابن حجر لکھ دینے 14ویں دن نبی دی ڈاچی بھی فوت ہو جاندی ہے۔ پیغمبر دیکھ صحابی نے حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ بار ڈیرے دے اتے کھیتی باڑی کر دینے، انصاری صحابی ہے، انہاں دا بیٹا نسیا جاندہ ہے، آندہ ابا جی نبی پاک فوت ہو گئے نے۔ اس صحابی نے چیخ ماری، اکھاں دی بینائی سلب ہو گئی تے صحابہ آندے عبداللہ اکھاں دی بینائی گوا بیٹھے ہیں۔ فرمایا میں اس بینائی نو کرنا کی ہے جس بینائی نو محمد دا چہرہ ہی نظر نہیں ہونا، اگر میں مدینے دے حالات پیش کراں زمین شک ہو جائے۔ ہاں 12 ربیع الاول میرے بھائی آمینہ دلال دی میت پاک پئی ہے، ایک دن 2 دن 3 دن غسل کپڑے اتار کے دیتا جائے یا کپڑے آسنے ہی دیتا جائے۔
فرمایا نبی دے کپڑے نہیں اتارنے. اختلاف ہویا, صدیق نے حدیث بیان کر دیتی, اختلاف ختم ہو گیا. دوسرا اختلاف ہویا ہے کہ پیغمبر نو دفن کتھے کرنا ہے. شام دے صحابی آندے نے شام چ, یمن والے آندے نے یمن چ, روم والے آندے نے روم چ, مکے والے آندے نے مکے چ. تے پھر میرے صدیق کھڑے ہوئے, فرمایا میں اللہ دے رسول کو حدیث سنی سی جتھے نبی فوت ہوندا ہے اوتھے ہی دفن ہوندا ہے. حدیث تے اختلاف مٹاندی ہے. آپ دی چارپائی دے نیچے آپ دی قبر پاک بنائی گئی. سوموار منگل بدھ والے دن شام نو 10 صحابہ جاندے نے تے درود شریف پڑھ کے باہر آندے جاندے نے. تے کئی عقل دے انے آندے نے نبی دے صحابہ نے جنازہ بھی نہیں سی پڑھیا. ایڈے ایڈے وڈے اے بہتان لاندے نے. اللہ انہاں دیاں زباناں دے وچ کیڑے پا دے جڑے پیغمبر دے صحابہ دے ایمان تے شک کرتے ہیں. اچھی کہو آمین. 10 صحابہ جاندے نے درود شریف پڑھتے ہیں تے باہر آ جاندے نے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ جدو نبی پاک نو دفن کر کے واپس ہوئے, اما جی عائشہ دے حجرے چ کپڑا لٹکیا ہے تے پردے چو فاطمہ بول کے آندیاں نے انس آج اس وجود تے مٹی پا دیتی جے جدا کدی تھک بھی تو ہاں زمین تے ڈگڑ نہیں سی دیتا. آج اس وجود تے مٹی پا دیتی جے جدا تساں وضو والا پانی بھی کدی زمین تے نہیں سی ڈگن دیتا. آج اس وجود تے مٹی پا دیتی جے تھوڑا کیویں دل کیتا ہے ایڈے سونے وجود نو مٹی چ چھپان تے. وے انس بلال نبی دیو یارو نبی تسی کتے چھڑ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے. وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے. پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپان دے. وس نہ رہ گیا کچھ او ساڈے تے ورت گئیاں تقدیراں. ہوش حواش گم ہو گئے تے بھول گئیاں تقریراں. فاطمہ رو رہیاں نے آندیاں نے یا ابتاہو الا جبریل نن آہو یا ابتاہو من اجاب ربن دعاہو یا ابتاہو من جنت الفردوس ماواہو. ابا جی جبریل آج تو بعد آئے گا انہوں کمانگی نہ آئی جدے والا انہاں سے ہوں دے دنیا تو ہی ٹور گئے نے. تے جبریل آقا دے جان تو بعد آیا بھی نہیں مدینے سے. حضرت آقا علیہ السلام نا اپنی ایک رضائی ماں سی ام ایمن انہوں ملن جاندے سن ڈیلی. آقا دنیا تو گئے چلے گئے تے ابو بکر و عمر نے مشورہ کیتا بھی ہن نبی دی اس سنت تے عمل ہاں کرنا ہے. ہاں بھی اماں جی ایمن نو ام ایمن نو ملن جانا ہے. ایک دن گئے تے اماں جی ام ایمن رو رہیاں نے ویڑے چ بیٹھ کے نا سین چ زورو قطار. اماں جی خیر تے ہے روندیاں. فرمایا ابو بکر اج رون مینو اس وجہ تو آیا ہے کہ آقا دنیا تو چلے گئے اس وجہ تو نہیں روئی. اج مینو رون اس وجہ تو آیا جدن دا محبوب ٹر گیا ہے. اس تو بعد جبریل بھی مدینے چ نہیں آیا. جبریل بھی مدینے چ نہیں آیا. لوگوں بھی ختم نبوت دی بڑی مضبوط کڑی ہے کہ آقا دے جان تو بعد قیامت آ جائے گی جبریل وہی لے کے نہیں آئے گا. اللہ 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 میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام دنیا تو رحلت فرما گئے. آپ دی قبر پاک آپ دی چارپائی دے نیچے بنی. اللہ تعالیٰ عمل دی توفیق دے اور سانو سارے انو آخرت دا فکر کرن دی توفیق عطا فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین.
اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ ساڈے انتہائی مخلص بھائی ارشاد ججا صاحب، انہاں دی امی تے والد فوت ہوئے نے، اللہ انہاں دیاں قبراں نوں جنت دیاں کیاریاں بنائے۔ اللہ جن نے ساڈے عزیز و اقارب دنیا تو چلے گئے نے، اللہ انہاں دیاں قبراں نوں جنت دیاں کیاریاں بنا۔ اللہ میرے بھائی کفایت اللہ دے والدین، میرے امی ابو چاچو اللہ دنیا تو چلے گئے، جتھے لیٹے نے اللہ انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما۔ میرے اللہ کائنات دے شاہ میری اہلیہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ میرے بھائی عبدالحفیظ ثاقب دی قبر نو اپنے نور نہ منور فرما۔ الہ العالمین ساڈے دکھاں نو سکھاں چ بدل دے۔ میرے اللہ جنہیں بے اولاد نے نیک اولاد نصیب فرما۔ اللہ جنہاں نو اولاداں دتیاں نہیں انہاں نو دیندار بنا۔ میرے اللہ جتنے مسلمان فوت ہو گئے اللہ سب دی بخشش فرما۔ اللہ ساڈے تو ود کے گناہگار کوئی نہیں، تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں۔ اللہ اے گناہاں دیاں پنڈاں لے کے کیڑے در تے جائیے۔ اللہ اے گناہ بھول کے ہو گئے، عمدن ہو گئے، ارادتن ہو گئے۔ کائنات دے شاہ تیرے تو ود کے ساڈے تو ود کے گناہگار کوئی نہیں، تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں۔ اللہ جتنے تیرے بندے بندیاں آئے اللہ انہاں نو کلی انہاں دیاں اچھیاں مراداں نو پوریاں فرما۔ اللہ ہر قسم دیاں پریشانیاں نو آسانیاں چ بدل دے۔ میرے اللہ اسی فقیراں تو علی کل شیء قدیر ہیں۔ اللہ اسی تیرے درد بکاریاں، اللہ تو شہنشاہ ہیں۔ کائنات دے شاہ تیری رحیمی دا واسطہ ہی، اللہ تیرے ستار غفار ہون دا واسطہ ہی، اللہ ساڈے سارے دے نیک اعمال قبول کر لے۔ میرے اللہ اے مرکز قیامت دیاں دیواراں تک آباد کر دے۔ اللہ میرے مفتی صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرما۔ اللہ میرے بھتیجے عبداللہ شاکر دی جوانی علم و عمل چلا برکات نازل فرما۔ میرے اللہ اس بچے نو انہاں دعا جیاں واسطے صدقہ جاریہ بنا۔ میرے اللہ اے جو دین دا کم کیتا ہے اپنی بارگاہ چ قبول کر لے۔ میرے اللہ قبر حشر دیاں سختیاں کولوں محفوظ فرما۔ اللہ قبر دے سپ تے ٹھوئے بڑے زہریلے نے، اللہ میدان محشر دیاں ذلتاں کولوں محفوظ فرما۔ اللہ نبی دے ہاتھ چوں حوض کوثر دا پانی نصیب فرما۔ اللہ پیغمبر دی شفاعت نصیب فرما۔ اللہ نبی دے جھنڈے لواء الحمد تھلے جگہ نصیب فرما۔ میرے اللہ جتنے مسلمان ہسپتالاں کراں بیمار پے نے شفاواں عطا فرما۔ اللہ اس ملک پاکستان نو سالمیت عطا فرما۔ اللہ اس ملک دے وچوں مہنگائی دا خاتمہ فرما۔ اللہ اس ملک دے دشمناں نو نیست و نابود فرما۔ اللہ اس ملک نو قیامت دیاں دیواراں تک باقی رکھی۔ اللہ دے چپے چپے انچ انچ دی اللہ حفاظت فرما۔ میرے اللہ ساڈیاں نسلاں چو دین ختم نہ کری۔ اللہ ساڈیاں نسلاں چو دین ختم نہ کری۔ میرے اللہ ساڈے بچیاں نو دین دے عظیم مبلغ بنا۔ اللہ انہاں کو دین دا کم زیادہ تو زیادہ لئی۔ اللہ ساڈیاں اولاداں نو ساڈے واسطے ذریعہ نجات بنا۔
میرے اللہ جتنے میرے دوست بزرگ ماما بہنا بیٹیاں بیٹھیاں نے اللہ دنیا آخرت دیاں ساریاں نعمتاں مالا مال فرما ربنا اغفر لنا ولی اخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم احسن عاقبتنا فی الامور کلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم